آتھا گہرائیوں سے شکر گزار ہیں۔ جس مومن نے اس پروگرام کو کامیاب کرانے میں انتظامیہ نے، پولیس نے، رینجرز نے، باقی جس ادارے نے حصہ لیا، ہم ان کے بھی تہہ دل سے شکر گزار ہیں، اور آنے والے تمام معزز ذاکرین اور علماء کرام کے بھی تہہ دل سے شکر گزار ہیں۔ اب آپ کے سامنے انتہائی واجب القدر ملک کی نامور شخصیت جناب بابا سید اقبال حسین شاہ صاحب جہاڑ والے شبیہ الجناح امام حسین علیہ السلام برآمد کروائیں گے، اور ان کے فوراً بعد نوجوان نوحہ خان جناب ذیشان حیدر صاحب تشریف لے آئے ہیں، وہ اپنے مخصوص انداز میں نوحہ خانی کرائیں گے۔ تمام ماتمی سنگتوں سے التماس ہے کہ ماتمداری میں ضرور شرکت کرنا۔ قبلہ صاحب کی آمد پر بلند آواز سے نعرہ تکبیر، نعرہ رسالت، کلمہ نعرہ حیدری، بر محمد و آل محمد صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ اونا لکا فی النوائب، کل ہم و غم سینجلی بعلی بعلی بعلی۔ الہی دن بھر دی محنت و انصرام، امور فرش ازا اہتمام و انصرام قبول فرما۔ بانیانو اراکین دی توفیقات خیرچ کاروبار اچ میرا اللہ مزید برکت عطا فرما۔ اس ذکر پاک دا ثواب اہتمام و انصرام نظور و ہدایہ گریہ و بقا بحق چہار دا معصومین علاقے دے جملہ مرحومین بے وارث محبان جہاں تو چلے گئے، بانیان عزیزان دے خانوادہ دے جتنے مرحومین نے تمام دے ارواح تک پہنچا۔ میرا اللہ درجات بلند فرما، میدان معاشر عالم و بے بسی و بے کسیچ الہی شفاعت بنت مصطفیٰ نصیب فرما۔ میرا اللہ جتنے مشکلات دینی دنیاوی رکھ دن حلال مشکلات دا صدقہ آسانیاں فرما، جتنے مریض نے شفا عطا فرما، جتنے بے وارث نے وارث عزا کامل الخلقت اولاد عطا فرما، جنہوں نے اتنی سلامتی و درازی عمر عطا فرما، اس وطن دی محافظت فرما، سنی شیعہ نو اتفاق عطا فرما، محب اہل بیت نو دوام و سالمیت عطا فرما، جتنے بچے امتحان اچنے میرا اللہ کامیابیاں عطا فرما۔ وارث کعبہ، وارث سیدہ، وارث بقی، وارث خون حسین، امام العصر دا جلدی ظہور فرما۔ قبولیت دی خاطر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ان الدین عند اللہ الاسلام، صلوات۔ احباب اہل بیت، حاضرین مجلس، میرے بزرگان قابل احترام، سادات عظام، سنی شیعہ صاحبان، اس زمین تے چار قسم دی مخلوق اللہ نے خلق فرمائی، جمادات، نباتات، حیوانات، انسان۔ زمینی مخلوق چون انسان اشرف المخلوقات صدوا سکتا ہے، عالمین دی مخلوق چون اسی اشرف نہیں۔ ساڑھے تو ہستیاں بہت بلند نے جنہ دے صدقے چلا زمینہ بھی پیدا کیتی ہیں، آسمان بھی پیدا۔ ہاں، اس سیارے دی مخلوق چون چار مخلوقات چون انسان اشرف، جمادات، پہاڑ، پتھر، زمین، نباتات، پھل پودے، درخت، حیوانات، چوپائے جانور، انسان اسی تسی، یعنی ساڑھے تو کم تر مخلوق کے جانور تو انسان بلند۔ اج ایک جانور دی شبیہ دی برآمدگی،
عقلاً وہ ساڈے تو کم ترن ہوئے، لیکن بعضیاں ہستیاں ایسی عظیم نے کہ انہاں دی منصوبات بھی جانوراں نو انسان تو بلند کر دیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جس طرح جناب ابراہیم و اسماعیل علیہ السلام دا دنبا جانور نہیں، شاعر اللہ ہے، بین ہی فرزند زہرا ذوالجناب ہی شاعر اللہ ہے۔ بیٹے اس ٹچ نہ کرو۔ یعنی نسبت جتنی بلند ہوئے گی منصوب علیہ جتنی بلند ہوگی نسبت اتنی بلند ہوگی۔ مثال دے طور پہ تسی کپڑا بازار چو خریدے ہے، قرآن دا غلاف بنا دیتا ہے، ایک دن قرآن نال منصوب ہے، دوسرے دن انسان اتے پیر نہیں رکھ سکتا۔ کیوں؟ شیرگڑھ بازار چو آیا ہے، بے نماز درزی سلائی کیتا ہے، ایک دن قرآن نہ رہا، اسی بلندہ کپڑے تو کیوں نہیں پیر رکھ سکتے؟ ان نسبت آلہ نال ہو گئی۔ چارے پتھر نے، چارے مکیچ نے، چارے حج دا حصہ نے، ایک بھی پتھر کڈو حج باطل ہے۔ احالیہ نے شیرگڑھ میرے سنی شیعہ بھائی میرا سوال ہے 73 فرقہ چارے پتھر نے ترون ماردہ کیوں ہیں، ایک نو چمدہ کیوں ہیں؟ پتھر سمجھ کے کنکری نہیں ماری، پتھر سمجھ کے بوسہ نہیں دیتا، نسبتی مروا رہی ہے، نسبتی چموا رہی ہے۔ ترون دی نسبت شیطان نالے، ایک پتھر دی نسبت رحمان نالے۔ یہ مطلب نسبت دا مقام ہے۔ مسجد اور سینڈوچ کے فرق ہے، مٹیریل کی جیسا ہے، ایک بھٹے دی ایٹا نے، ایک کمپنی دا سیمنٹ ہے، ایک جو مستری مزدور نے، دوان دا مٹیریل کے، دوان دا مستری کے، دوان دی لوکیشن کے، دوان دی بلڈنگ کے۔ ایک بلڈنگ چسی جتیاں سمیت جا رہے ہیں، دوجی بغیر جتیاں دے کیوں؟ توجہ نہیں فرمائی۔ ایک گھر وضو کر کے جا رہے ہیں، ایک گھر بے وضو کیوں جا رہے ہیں؟ کیا مسجد دا فرش فرشتے بھی چھا گئے نا؟ کیا عرشاں تے فیکٹری ہے جدہ سیمنٹ مسجد تے لگ رہے ہیں؟ دوسرا جواب نہیں ہوئے گا تیرے کو، لکھو جواب ہے، بلڈنگ نہ ویک، مٹیریل نہ ویک، نسبت ویک۔ مسجد دی نسبت رحمان نالے، سینمے دی نسبت شیطان۔ ثابت ہویا نسبت بہت بڑی اہمیت دی حمل۔ اگر نسبت نہیں تو اس سے تھان دا میرا بھی کپڑا ہے، اس سے تھان دا قرآن دا غلاف ہے، انہوں چم دیو، میری چادر نو کیوں نہیں چم دیو؟ پھر خبردار میرے بادشاہ حسین دی عزاداری تے اٹیک اور حملے نہ کرو۔ توں کیا کھے بانس دی سوٹی ہے، 2 گز دا کپڑا ہے، شیعہ چمرے نے پوچھ دے نے، بانس اور سوٹی نہ ویخ، نسبت ویخ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ نسبت دا احترام ہے نا بھائی، جی کپڑا انہوں نے کہہ دیندہ ہے بھائی، اگر کپڑے دی نسبت بھی اللہ نال ہو جائے تو او دے وچ بھی شفا ہے۔ موضوع میرا ہو رہے، میں دور نہ نکل جاؤں، میں ایک سوال کرنا چاہنا اپنے لئے سنت بھائیاں تھے۔ 40 سال بنائی مقدیں لگے نے جناب یعقوب علیہ السلام، ٹھیک ہوں دیا کتنے سال لگے؟ آپریشن نال آئی اسپیشلسٹ کھول گئے نے، ڈراپ یوز کیتے نے جی، نہیں کمیز اکھاں تے لائی ہے، کمیز کتھوں آئی ہے جی؟ مصر چوں بھیجنے والا کون ہے جی؟ یوسف علیہ السلام پتر ہے۔ پھر یا من کے یا منا کے اٹھنا ہے، پتر دی کمیز یعقوب نبی نو شفا دے سکتی، غازی دا علم شیعہ نو شفا نہیں دے سکتی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ توڑے حد سلامت ہو۔ تو ثابت ہو تو ثابت ہوئے نسبت دی بڑی مقام ہے، نسبت دی بڑی اہمیت ہے۔ 2 جانور نے اللہ دی کائنات جنہ دیاں شبیاں بن رہی ہیں، اصل دی نقل نو شبیہ آدھے، گھر دے کونے چ نہیں، ممبر تے چوک چ میں پڑھ رہے ہیں۔ نقاد اپنے نالوں اغیار زیادہ نے،
میں ایک گل دا پارے دار ہوں. دو جانور اللہ دی کائنات ہی ایسے نے جنہاں دیاں شبیاں اج بھی مسلمان بنا رہے. ایک جانور دی نسبت اس نبی دے پتر نال جی دی مسلمان ملت ہے. ایک جانور دی نسبت اس نبی دے بیٹے نال جس دی مسلمان امت. سوا لکھ نبیوں جو دو نبیوں نال تے تیرا میرا تعلق ہے. ایک دی ملت ایک دی امت. ملت ابراہیم امت مصطفیٰ جس دی ملت آن او دے پتر دا بھی ایک جانور ہے. جس دی امت آن او دے بیٹے دا بھی ایک جانور ہے. ملت والے دا جانور دمبا ہے. امت والے دا جانور ذوالجناح ہے. دمبے دی نسبت ابراہیم دے پتر اسماعیل نال ہے. ذوالجناح دی نسبت رسول دے پتر حسین نال ہے. وہ بھی جانور ہے یہ بھی جانور ہے. وہ بھی ایک نبی دے بیٹے نال منسوب ہے. بھی ایک نبی دے بیٹے نال منسوب ہے. وہ بھی اصل نہیں نقل ہے. یہ بھی اصل نہیں نقل ہے. اسماعیل علیہ السلام دا منسوب دمبا بھی مسلمان بازاروں لے آمد ہے. حسین علیہ السلام دے ذوالجناح دا منسوب جانور مسلمان بازاروں لے آمد ہے. وہ دیتے بھی رنگ لایا جاندہ ہے. یہ دیتے تُسوں جلدی کرنی میرے لو جلدی ہے. دمبے تے 7 رنگ لائے جاندے نے. ذوالجناح تے سرخ رنگ لایا جاندہ ہے. وہ بھی نقل ہے یہ بھی نقل ہے. وہ بھی شبیہ ہے یہ بھی شبیہ ہے. انہوں بھی سجایا جاندہ ہے انہوں بھی سجایا جاندہ ہے. فرق اتنا ہے ایک جانور منسوب ہے ابراہیم دے پتر اسماعیل نال. ایک جانور منسوب ہے رسول دے بیٹے حسین نال. دووے جانوراں دیاں شبیاں نے. چیک کرانگا کون میں کتھے پہنچے ہے. حکیم نبضاں ویکھے گا ذاکر چہرے ویکھے گا. شیرگڑھ شرفاء علاقہ میرے سنی شیعہ بھائی میں حیران ہوں مسلمان تیری مینٹیلیٹی تو. جس دی تو ملتیں او دے پتر دے دمبے دی شبی 10 دن تیرے گھر بجی رہی ہے. تیرا نکاح ٹھیک رہا ہے. بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ. جس دی تو امت ہے او دے پتر دے جانور دی شبی ذوالجناح گلی چو نکلے تیرا نکاح ٹوٹ گیا. جے شبی نو وے کے ٹوٹے ہیں تے دمبے دی شبی نو وے کے کیوں نہیں ٹوٹیا؟ کیسا تیرا ٹیکنیکل نکاح ہے؟ کیسا تیرا سائنسی وائی فائی کنیکٹڈ نکاح ہے؟ جے شبی نو وے کے ٹوٹ دے تو دووے جانور نے دووے شبی نے. اسی امام حسین علیہ السلام دے ذوالجناح دی شبی برآمد کرنی. بعض مسلمان کہ پاگل نے دے پال پرو کوڑے تو لیا کے اندر واڑ کے رنگ شنگ لا کے باہر کر لیندے نے. اسی پاگل ہیں اسی انسان ہو کے حیوان اگے جھکیے چمیے. اصل لے آون امام حسین علیہ اصل لے آون. اسی اس دے پیران دی خاک چاہ کے سرمہ بنا لی. یہ میرے بادشاہ دی عزاداری تے یو ٹرن ہے. جے ساڑھے کول اصل نہیں تو میرا مسلمان بھائی جڑا لیلہ دمبا بکرہ چھترہ 10 ذی الحج تو قربان کر رہے ہیں تیرے کول منالے اندہ اصل ہے یا نقل ہے؟ اسیوں پاڑیوں لے اندہ تے تم عرشان تو نہیں لے کے آیا. تمہیں تے بکرہ منڈی تو لے کے آئے. پھر شیعہ ایک بہت کمال احتیاط کی تھی. 1400 سال شیعہ نے امام حسین علیہ السلام دے ذوالجناح دی جنس نہیں بدلی. دا محرم فرزند زہرا گھوڑے تے بیٹھے ہیں. ماتمی مجلس کرائیے آج بھی گھوڑے دی شبی گھوڑے ہی کڑھنے گے. نہیں لبا گاں نہیں کڑھنے. بولو ہسٹری ثابت کر دے. اس سے گئے ہیں شیعہ شبی ذوالجناح دی جگہ کونی کٹے تے کپڑا پایا. ٹکڑے کر دے شادی لاش دے چوکے چگر میں غلط ہاں. اسی 1400 سال فرزند زہرا دے ذوالجناح دی جنس نہیں بدلی. اسی بھی تیرے کول کدی پوچھے مناوچ دمبائی تو شیرگڑھ کٹا کیوں ذبح کیتا ہے؟ بولو میرے نال جے بول سکتے ہو. تو تے جنس بھی بدلی ہے. اتھے دمبے اتھے گائیں اتھے دمبے اتھے اٹھے. اپنی مینٹیلیٹی ویکھ ساڈا حوصلہ بھی ویکھ. اسی انہوں دی نسبت نال بکرے چھترے کٹے گاواں وچھے برداشت کر لینے. تو کیسا مسلمان ہے؟ تیرے کول تیرے نبی دے پتر دا ذوالجناح نہیں برداشت ہو رہے. اس والیہ نشان رہے گے جناب دے ذہن تے. جانور قربانی والے نو سوٹی کیوں نہیں مار دے؟ جی ان منصوب ہو گیا ہے. ارشالہ تے نہیں بکرہ منڈی والا ہے. اصل نہیں نقل ہے.
اس دی انسلٹ کیوں نہیں کرتا؟ گالی دے دے. کیوں فقہ جعفریہ چ مکروہ ہے گھر دا پالتو جانور قربانی تے؟ اس دی علت یہ پتہ نہیں 2 سال کتنی ماری غصے ہوئے ہیں، سوٹی ماری ہے، بے حرمتی کیتی ہے، انہوں بیچ کے نواں لیا. اتنے دن گھر پہلے لیا میں جتنے دن مہمان سمجھ کے عزت کر سکیں. میں اہل سنت دی فقہ چ پڑھیا ہے کہ جس جانور قربانی والے نو رسی چو پکڑ کے لے آئے ہو، ذبح دے بعد اس رسی دی بھی عزت ہے، روڑی تے نہ سٹو. جی پھر پیغمبر میدان معاشر تیرے کو پوچھے گا ضرور. جی دی ملت آئے وہ دے پتر دے جانور نو بازاروں لے آ کے نسبت انہوں نال کر کے انہوں ٹھڈا نہ مار دا ہو، میرا امتی ہو کے میرے پتر دے ذوالجلال نو تھپٹے مارے ہیں. کی جواب ہوئے گا مسلمان تیرے کو؟ خدا را فرقہ وریت تو بہرہ ہو. جڑا قربانی والے جانور دی بے حرمتی کرتا ہے وہ میرا تیرا دشمن نہیں، وہ ابراہیم و اسماعیل کا دشمن ہے. بین ہی جڑا ذوالجلال دی بے حرمتی کرتا ہے وہ سنی شیعہ دا دشمن نہیں، وہ مصطفیٰ دا دشمن ہے. پیغمبر تیرے کو پوچھ لینا ہے. انہوں دا لیلہ بازاروں لے آ کے انہوں سوٹی نہ یہ ماری، میرے پتر دا ذوالجلال دا راہ ڈکے آئی تم کی. جب ہاں اگر شیعہ شبی بنا کے اپنا پتر اتے بٹھان دینے پھر اس نے بٹے مار، پھر اس دا راہ روک. فقہ جعفریہ جڑا جانور ایک دفعہ زندگی مظلوم کربلا دے ذوالجلال دی شبی بن جے، شیعہ واسطے زندگی بھارو دیتے سواری کرنا حرام. تو کر تیری مرضی، اسی نہیں کریں گے. کدی غلاف دا بھی رومال بنایا ہے؟ کیوں نہیں بنا؟ یہ بالکل نیو کپڑا ہے، ایک دن رہے غلاف بنے رومال بنا لے. ہو سکے توبہ توبہ، ان تے قرآن نال منسوخ ہو گئے. تے پھر تین شبیہ ذوالجلال تے سواری کر دیں، شرم نہیں آیا؟ جس طرح قرآن دا غلاف بازاروں لے آ کے 2 دن منسوب ہو گیا تو اس میں ذاتی استعمال اچ لے آنا شرعن حرام ہے. بیان ہی اس جانور تے سواری حرام ہے جڑا ایک دن مظلوم کربلا دے ذوالجلال دی شبی بن گیا. وہ بھی شاعر اللہ ہے، یہ بھی شاعر اللہ ہے. وہ بھی کہ نبی دے بیٹے نال منسوب ہے، یہ بھی کہ نبی دے بیٹے نال منسوب. مبلغ اعظم چلے گئے کسے پنڈ، اگے ملنگ انہاں کہ جی نہ میری مجلس روکی، میں گھوڑا بھی نہیں کرنا. کیوں ہویا؟ انہاں کہ جی ہونے میں نمبردار حویلی چ بلایا، پورا علاقہ کٹھا ہے. انہاں کہ جی تیرا گھوڑا نہیں نکلنے دے. قبلہ فرمایا انہوں تے لے چل. وہ چلے گئے، پنچایت بیٹھی ہے، علاقے دے بندے بیٹھے نے، پرسنیلٹی قبلہ دی شملہ اونچا پگ مچھاں رکھی ہیں. نمبردار اٹھے، آؤ جی چوئی صاحب. فرمایا میں چودھری نہیں، میں مولوی ہوں. وہ اسماعیل فرمایا حقیر میں ہوں. انہاں کہا مولوی تیرا چہرہ مورا خاندانی لگتا ہے لیکن اسی گھوڑا نہیں نکلن دینا. فرمایا اسی کرنا بھی کوئی نہیں. نمبردار تو مالک ہے، تیری اجازت بغیر نہیں کرنا، لیکن پوچھن آیا وجہ کی ہے. اس کے بس اسی نہیں نکلن دینا. انہاں کہ پھر میں معافی مانگن آیا. کس گل دی؟ میں نہیں پتہ تیرے پنڈ گھوڑا نہیں نکل سکتا. میرے کو ذاتی گڈی کوئی نہیں، میں اسٹیشن تے لتھا، میں ٹانگے تے بیٹھ کے آیا تے ملنگ دسے اس چک تے گھوڑا آمدہ ہی نہیں. اس نے کہا نہیں ملنگ زیادتی کیتی ہے، ٹانگے والا آ سکتا ہے. قبلہ فرمایا پھر نمبردار تو دنیا دار ہیں، یہ مطلب ہے تین پرابلم گھوڑے نال نہیں. اگر گھوڑا پرابلم ہے تو ٹانگے والا بھی نہ ہوئے. جے تیرے چک پابندی ہے تو پھر ٹانگے والے نہ ہوئے. ہو سکیا ہاں اسی او ملنگ والا. فرمایا ملنگ دے گھوڑے دا نہ ذوالجلال نہیں. کی پرابلم کی کردا ہے؟ ہو سکیا میں تو نہیں پتا، میں اتنا دیندار نہیں، میں جٹ ذمہ دار ہاں. میں مولویاں دسے ہے ایتھوں ڈک لے تے بہتر، جیڑے پنڈ وڑ جاندے نکلدا ہے ہی نہیں. ہر سال پھر نکلدا ہے، ہر سال. قبلہ فرمایا کسے گل نال ڈک لے. ہو سکے پھر ایک کوئی گل ہے مولوی کسے فرقے دی کتاب وچوں کوئی ضعیف روایت وکھا دے کہ نبی پاک اگر امام حسین دا گھوڑا کڈیا ہے تو میں کڈوانا. اگر امام حسین دی سواری نبی نہیں کڈی تو پھر اسی بدت نہیں کرن دیندے. جیڑا کم نبی کرے اسی او کرنے ہیں کرن دینے ہیں، تے جیڑا کم نبی خود نہ کرے اسی نہ کرنے ہیں نہ کرن دینے ہیں. 2 سمجھو گے 4 سمجھو گے. میں جملہ آکھاں کمال گاڈ گفٹڈ لوگ ہیں. قبلہ اٹھ کے فرمایا نمبردار کدی اے گل لکھ دے نا، جیڑا جیڑا کام نبی نہیں کیتا
وہ بعد کریے تو بدت ہوں ایتھے ہی مک جانے مہربانی مہربانی جڑے سمجھو بھائی تھوڑی میں اس کہ نہیں مولوی گل گھوڑے تے اگر امام حسین دی سواری نبی کڈی ہے کسے کتاب چو وکھا میں کڈانا اگر نبی نہیں کڈی تے میں فرمایا ہاں اے تیرے کول تیرے مولوی بیٹھے نا سر تے قرآن رکھ لیں حسین دی سواری کڈنا نبی دی سنت نہیں حسین دی سواری بننا نبی دی سنت ہے حسین دی سواری بننا نبی دی سنت ہے عیدہ دن آئی مارشاں تو کپڑے منگا دیتے مرج البحرین دے موتی نانا سواری پھر ہو چاہی دیئے جڑی کسے کول نہ ہوئے فرمایا جو دیاں گا کہ جڑی کسے نصیب نہیں کیڑی فرمایا بہو میرے مونڈیاں تے نانوں دیاں واگاں فرمایا لیلہ لیاں ظلفاں کیوں نے سیاہ ستہ چ نہ ہوئے میں مجرمہ چوکچ کھلوتے ہیں علماء لکھے کہ نبی پھر آوازہ میں اونی کٹ دیا ہاں آوازہ میں اونی کٹ رہے ہیں سامنے جلیل القدر صحابی ملیا فدا کا بھی و امی یا رسول اللہ نعم المرکب میرے ماں باپ قربان یا رسول اللہ کیڑی سونی سواری ہے پیغمبر فرمایا سواری نہ آنکھ نعم الراکب سوار کیڑے سونے اسی اس دی عزت جانور سمجھ کے نہیں اسی عزتاں کرنے سڑے بادشاہ حسین لودن وفا کی تھی جدن غریب دا کوئی نہیں رہ گیا بہت بڑا جملہ کی بلا حضرت حسن زیدی صاحب دا درجات بلندوں نے میں انہوں دا جملہ انہوں دن نسبت نال پڑھا ہوں فرمائے دن کربلا کے میدان میں 9 لاکھ مسلمان حیوان بن چکا تھا حسین کا ایک حیوان انسان بن چکا تھا جتنے مسلمان حیوان بن گئے حسین دا حیوان انسان بن گیا سپین جو آیا ہے مولے متقیان بحکم مصطفیٰ دعوت تبلیغ تے گئے غرناتا نام اس دا سپین دا بادشاہ نے اسلام قبول کیتا یا علی خون خرابہ نہیں چاہیے دا جزیہ لے لو کلمہ پڑھا لو اسی نہیں جنگ نہیں کرانگے مولے متقیان فرمائے ساڑھے دین اچھ خون ریزی ہے ہی نہیں جبر بھی نہیں اگر تو قبول کرنا ہے تو ٹھیک ہے اسے کہ یا علی میں قبول کرنا تو مرد میدان لا فتح دا مستاق کے تیرے مزائی دا ایک تحفہ ہے میرے کول میں دینا چاہنا مولا فرمائے دن کیڑا اسے کہ میرے کول ایک گھوڑی ہے میں جانوران دا شوقین ہاں پوری دنیا تے ایک کوئی نسل ہے میرے کول فرمائے دا نا آدھا جی مجلی دینا ایک شرط ہے علی آدھن کیڑی شرط ہے آدھا اتھری بڑی ہے سخت بڑی آئی تک کسے جوان ہو دیتے زین نہیں رکھ سکے سواری دور دی گالے ہوتے زین آئی تک کسے نہیں رکھن دی 7 بندے 7 رسے پا کے انہوں پانی واسطے بندے کھول دینا دینی شرط ہے یا علی زین بھی رکھنی ہے تو اتنے بھی بانے فرمائے پھر تو پہچانے نہیں غالب علا کل غالب جاؤ کھول کے لے آؤ 7 بندے ٹورن فرما جی کو جائے آج کن حلا جائے تو میں حیدر ہی نہیں ایک بندہ کھول کے لے فرما رکھو زین آج بادشاہ موجزہ بیک رہے وہی جانورے کن نہیں حلا رہے زین رکھی گئی میرے مولا اس نے سواری کی تھی پہلا چکر لایا مکمل نہیں ہوئے دی واگن رو کے فرمے دن بادشاہ دا کوئی بچہ بھی آ یا علی ہے تو ان کس دس ہے فرمے دی ٹور دس دی یا علی ہے فرمایا اے تو مرضی نال توفہ دیتے ہو میں منگا دیں گا ادھا یا علی پورا ملک لے جا تیرے علو بچہ نہیں کیوں ادھا جمدہ بیمار ہے مرض کی ادھا جی کوئی پتہ نہیں میں حکیم بلائے لیں زہرن بیماری بھی کوئی نہیں تے لاغر کمزور ہے علی ادھے نشانیاں دیاں کی نے ادھے جائی تک رسہ پا کسی نہیں رکھیا شکر کرنے آ کوئی فصل آل جائے منہ مارے جدن دا جمعہ رج کے چارہ نے سکھادا پانی چوتھے 5ویں دن پیندہ ہے یہ گلاں کر رہے ہیں علی دی اکھاں چانسو آ رہے ہیں فرمائندہ انہوں دا نام کی ہے یادہ جی مرتجز فرمائن او ہوئے جی دے واسطے میں آئے کتھے یادہ جی اسی کھلا چھڑے ہیں او دا پسندیدہ علاقہ ریت دے ٹبے نے سہران علی فرمائندہ میں نے اتھے لے چل مولے متقیان آگے ویکھے بچپن ایسا دا بالکل نحیف کمزور ہے کدی ٹردہ اس ٹبے تے ڈگ دے کدی اتھے گوڑی لاندہ ہے کدی اتھے مولا اس دیاں عادات ویکھے رو رہے نے اس مولا نو ویکھے علی اس نو ویکھے جی مسافر نو منزل ملے بھٹکے نو رستہ ملے مریض نو طبیب ملے اس مولا نو ویکھے این اللہ نظران علی اس نو ویکھے دوڑ کے علی دی قدمین تے آکے منہ رکھے
پہلا جملہ لی اس دی کنڈ تے جد اللہ ہی ہاتھ پیر کے اس بچے نے فرمائے دینے کربلا دور ہے پانی آج ہی چھوڑ دیتا ہے آفرین مرحبا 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 میں نہ کیا نے فلاں مضمون پڑھ کے تجھے برآمدی کروا دو نہیں میری منصب دا تقاضا ہے میں حسین دے ذوالجناح دی تاریخ پڑھا جتنے آئے ہو صرف رون آئے ہو میرے یقین ہے تجھے بیٹھے ہی سے واسطے ہو آئی دی رات نسبت شب عاشور ہے کل 18 جیٹھ 10 محرم دی نسبت آئی دی رات دا مہمان ہے زہرا دا پتر بزرگ اس 18 جیٹھ دی مجلس سنوں روز عاشور دی نسبت نال منا آئی دی رات علی دیاں دیاں جنگلیں جاگ رہی ہیں کوئی نہیں سو رہی آج شہیدان دی رات ہے پتر آڑن پاکے کل دا دین چڑھنے میرا پتر نہیں رہا وارث آڑن پاکے آئی دی رات وارث میرا مہمان ہے اسے رات نو علی دی دھی رو رو کیا دی سارے بھرا رل کے خیمے چبو میں کٹھیاں تو اڈا منہ بھی کھاں کل دا دن چڑھنے ہیں تسی گھوڑیاں تو لانے نہ میں قید کر کے شام لے جانا میں صدقے ہو پاؤں اسے مرتجز اور مجلی اس نو نال لیں کہ مولا متقیان مدینے واپس آنے غالباً 6 ہجری دا واقع صاحب کتاب لکھ دینے آج مصطفیٰ کائنات دے بادشاہ بیتابی نال انتظار کر رہے ہیں علی دا آگے مسجد نبی چ انتظار ہوندائی آج مدینے تو 2 میل باہر نکل کے آمینہ دلال راہ ویکھ رہے ہیں قریب ہے قافلہ علی نو سینے نال لائے نے دعا و سلام دے بعد خیریت پوچھی نے ٹھیک آ گیا فرمائے ساڑی امانت علی دے لے کے یہ پھر ماں پتر سیدان دا اپنا استبل ہے یہ دے وچ کچھ دن رہے ہیں یہ بچہ مرتجز دن بدن ٹھیک ہو رہے ہیں صحت مند ہو رہے کچھ دن گزرے نے میرے بادشاہ حسین فرمائے دے نانا بابا جی آج میں گھوڑ سواری کرنی فرمایا او بادشاہ جڑے گھوڑے دا انتخاب کرو نانے اور بابے نال لے کے استبلی شبیر دے انتخاب اس سے مرتجز تھے فرمایا نانا اس تے سوال علی آدھے نہیں بیٹا گھوڑا بدلو بابا کیوں فرمایا جے بچہ ہے سواری دا ہیلک نہیں جڑے جانوران نال شوقین رکھ دیو پہلے سوار دا ہیلک ہوندہ ہے پھر جا کے سوار کتنے دن ٹریننگ ہوندی بیٹا یہ انٹرینڈ ہے اجھے بچہ ہے دے تزین کسے نہیں رکھی گھوڑا بدلو شبیر مطمئن ہو کیا دے نہیں نانا حسین بند ہے اتھے جتھے کوئی نہ بیٹھا روحانیت مجلس جتھے جتھے ہو توڑی اکھاں چانسو آ رہے ہیں میں اتھے بانا ہے جتھے کوئی نہ بیٹھا ہو راز دی بات ہے نبی علی نویکھے علی نبی نویکھے فرمائے رکھو یا علی زین اللہ نہیں موڑ دائی دی میں کی میں موڑا زین رکھی گئی بچپنا مرتجز دا شبیر دا بھی مرتجی دے سجے پاسے مصطفیٰ کھبے پاسے علی مرتضیٰ حسین آ رہے نے نانے دا دل ہے میرے علاوے میں چڑھاواں بابے دا دل ہے میرے پاسے آوے میں چڑھاواں منتظر 2 ہستیاں کھلوتیاں نے اللہ دا راز حسین میرے بادشاہ ٹر دے مرتجز دے سامنے رکے نہیں نہ نانے آل نہ بابے آل آؤ نہ چڑھائیے فرمائے نہیں نانا آج میں نو چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہو نبی علی نویکھے علی نبی نو اکھاں وس پئیاں راز دی گل ہے سن کے 2 ہستیاں پیچھے ہٹیاں نے ایک منزل دے 2 مسافر کلے رہ گیا مرتجز اور حسین آج زندگی دی پہلی ملاقات ہو رہی ہے اس دے متھے تے ایک نشان ہے اس نشان ہوتے شبیر ہاتھ رکھے فرمائے دے تو میرا توڑ دا سنگتی ہے آج تے چڑھا لین گے کل کون چڑھائے گا آج بھی آپ ہی چڑھانا ہی کل بھی میں آپ چڑھانا ہی حسین دی گل سمجھ کے اس گھوڑے زندگی چ پہلی باری گوڑی لائی اکثر سبیاں گوڑیاں لاندیاں نے اس مرتجز دی سنت اگلے پیر زمین تے ٹیکے نے گردن موڑ کے انج کر کے ویکھیا شاید بادشاہ نہیں چڑھ سکتے اس پھر پاسا لایا ہے ہنک ماری پاسا لا کے شاید اپنی حیوانی زبان پیدا ہی ہونتے چڑھیا شبیر دی کڑتے بیٹھے نے سنبھل کے اٹھے ہے اس پھر پہلے چکر لایا شاید یورپ دا کوئی ملک ہے بہت عرصہ پہلے 8-10 سال ہو گئے میں اتھے گیا انہاں کہ واجی تسی وہ شبیہ ذوالجناح دا ایک مضمون پڑھ دے وہ پڑھنا ہے
मुकद्दर ना लायो। मैं कि उत्थे बरामदगी होंगे ना कि जी असीं करनी रखिया जिते जुल जना देने नहीं। साढ़ा क्रिश्चियन है दोस्त है, फार्म है उसका, जानवर का बड़ा शौकीन है, असीं घोड़ा ले आवेंगे उसको। मैं क्या ठीक है तैयारी कर लो। वो आ गए उन्हें आखिया जी असीं लैंदा है, लेकिन उसका मालक ना लाया। वो आदे जी बच्चे तुसीं इहदे ते सवारी ना करो। उन्होंने असीं बलीव कराया कि सवारी नहीं करनी, लेकिन वो ना लाया तो असीं उसके सामने तैयार किया। जो उन्होंने कोल साजो सामान आई, रंग लाया, सुरख चादर बिछाई, तीर नाल लटकाए, एक पग सुरख हलूद उत्ते रखी, माहौल क्रिएट किया। मैं मसाइब शुरू किया जिमें हुणे जुलझना आएगा। जुलझना आया, वो गोरा वेख रहा, उठ के मातम करन लग पे ने। शिया रो रहे ने, रील च रो रहे ने, आंसू आ रहे ने, बेबस हो के रो रहे। वो गैर मुस्लिम इसनू गौर नाल नोट कर रहे हैं। घंटा का मातम होया, उन्हें अपना साजो सामान उतारिया, डॉलर यूरो चुसदी रेंट पे किया। उन्हें आख्या तेरी मेहरबानी। उस आखे तुसीं क्या कीता? मैं क्या जैसी माहौल ही क्रिएट किया। उस आखे मैं डिटेल सुनाओ। उन्हें आखे साडे नबी का बेटा है जिन्होंने उमतियाँ मार देता है, जी अज सुरख चादर पाई है, ये रंग लाया, उस वे हकीकत खून है हुसैन नाल सुरख। जितने से तीर लटकाए ने अज नकली ने, उस वे असलियाँ इतना जख्मी हो के फिर भी साढ़े हुसैन नाल वफा की। साढ़े ज़हन चो नक्शा आया, असी रो लिया तेरी मेहरबानी। उस आख्या मैं हैरान होया तुहाडे इस काम ते, गोरे दे कमेंट्स की ने। उस आख्या मैं इस जानवरों का फैमिली मैंबर हाँ, मेरे फ्रेंड ने, मैं इन्हां दी आदत अतवार समझना, मैं इन्हां दी जुबान समझना। ये रुकदा है मैंने पता लगता क्यों रुका है, ये वेखदा है मैंने पता लगे मेरे जानवर की चाहता है। हो सके बाई गार्ड अज तक ये मैं अज सवारी नहीं की, लेकिन अज पहली बार ही तुसीं उत्ते चादर पा के इसनूं मजमे चाहता है। पहली बारी वो टोर टुरिया है जिवें हसवार नूं चाह के घोड़ा टुरदा, संभल संभल के टुरदा ही, इंज लगदा ही कंध ते कोई बैठे। अगर तू हकीकत वाली नज़र नाल वेखेगा तो नज़र आएगा अकबर दा बाबा इहदे उत्ते बैठे। तो कुछ नहीं समझेगा तो कुछ भी नहीं। अगर तू महसूस करेगा तो हुसैन नजर आएगा। यकीन ज़रूरी है। मेरा सुन्नी भाई, तेरे वास्ते मेरा इतना पैगाम है, सिर्फ अंदाज़ा लाई जिस कौम नू खाली जुलजना नाल इतना प्यार है, अज कदी रसूल दा पुत्र उत्ते आ भी बह गया। इस कौम नू कितना प्यार है उसका, मैं सदके हो पावां। इस पहली बारी गोडी लाई है, नाना और बाबा वेख रहे हैं, फिर पासा लाया, शबीर दी कंध ते बैठे ने। अग दी तरह पूरे मदीने च खबर फैल गई, सईदां दे अस्तबल च कोई जानवर है, हुसैन दा आशिक है, गोडियां ला के हुसैन नू चढ़ांदा। एक खबर पहुंच गई सैयदा बिनते मुस्तफ़ा हुसैन दी अम्मा को। माँ की अपनी फीलिंग होंगी है। नौकर नूं भेजा, फरमाओ ही घोड़ा लियाओ खोल के जड़ा मेरे हुसैन नूं गोडियां ला के चढ़ांदा। अस्तबल च नौकर लैके आया, दहलीज़ इसमत दे बाहर माद ने इसमत इसदियां वागां पकड़ियां। नबी दी बेटी अपने हुजरे च लै गई, अपने वेड़े च लिया के फरमाया लै घोड़ा ये वो वेड़ा है जिथे जिबरील कदी बगैर इजाजत नहीं आया। मैं तेरे मुहम्मद दी धी हो के अपने वेड़े च लैके आई हाँ, तू मेरे हुसैन नाल प्यार करना है, तू मेरे हुसैन दा वफादार है। जितने मिट्टियां ते बह के रो रहे हो, हुसैन दे मातमी हो, साल भर तुसी मेहनत करते हो, हुसैन दी अम्मा तुहाडी मेहनत कबूल करे। मैं तेरे वास्ते एक जुमला आखा, जिस मान पुत्र दे जुलजना नाल इतना प्यार है, उस्मान पुत्र दे अज़ादार नाल कोई प्यार नहीं। तू मेरे बादशाह दा मखसूस लोग हैं, तू चुनीदा लोग हैं, तेरी इज्जत बड़ी है। मैं पढ़े कि मैदान माशरी च नबी दी बेटी खड़ी हो जाएगी, अरश खुदा दा हल्लेगा, कुदरत बोलेगी महबूब दी बेटी जाओ जन्नत। अब्बास दे कट्टे बाजू लैके हत्थां ते रो रही है हुसैन दी अम्मा, नहीं बारेला मैं जे नहीं जाना। क्यों नहीं जा रहे? फरमाया मैंने किसी का इंतजार है। झूठ बोला मैं कायम दा मुजरम हाँ। आवाज़ कुदरत है कि किदा इंतजार है? रो के आखेगी अजय मेरे हुसैन दा आखिरी मातमी नहीं आ रहा, अजय मेरे हुसैन दा अज़ादार नहीं आ रहा। इस वास्ते अज़ादार गुनाह छोड़ देना, तेरे मेरे वास्ते ना खलोण वाली ना खलोवे। अगे उम्मत बड़ा खलवाया है, तेरी मेरी वजह तू नबी दी बेटी इंतजार न करे। फरमाया तू मेरे हुसैन नाल इश्क करना है,
میرے ویڑے چ گوڈی لا میں ویکھا میرے حسین نو کیویں چڑھانا، اس دوجی گوڈی بطول دے ویڑے لائی ہے، ماں ویکھ رہی ہے شبیری دی کنڈ تے بیٹھا ہے، گھوڑا سنبھل کے اٹھیا ہے، اجے چکر مکمل نہیں کیتا، نبی دی بیٹی حجرے چ گئی ہے، واپس آئیے دامن تطہیر وچ جو دے دانے نے، فرمایا لے بسم اللہ کھا، اس اکھاں بند کر کے تطہیر والی چادر تو دانا کھا دے، کھا بیٹھے تے نبی دی دھی دے گل بائیں پائیاں، فرمایا میرے بابے دے دین وچ اجرت ہے، میں تین کھانے کھوائے نے، میں تین دانا کھوایا ہے، وہ چادر ہے جنہوں نبیاں ہاتھ نہیں لایا، میری اجرت منگنا چاہنیاں دیں گا، اپنی بے زبانی چاہتا ہے، نبی دی بیٹی کے دے سکنا، فرمایا عدل پیو دی دیاں وہ منگاں گی جڑا تو دے سکیں، حکم کرو ہائے میں تیری سنا کے دے سکنا، فرمایا اجرت دی اتنی بن دیا جتھے میرا کلہ رہ گیا، میرے غریب نو کلیا نہ چھوڑی، میں بڑا اوکھا نازہ نال پالے، میں چکیاں پی پی کے پالے، میرا نازان دا پلیا حسین، میں صدقے ہوں، میں صدقے ہوں۔ پھر میرے بادشاہ اس دی کنڈ تے سوار ہو کے کربلا پہنچے، 2 دفعہ ایسا ہویا ہے مظلوم کربلا دی کنڈ تے بیٹھے نہیں تے نہیں ٹریا، پہلی دفعہ 2 محرم گھوڑا نہیں ٹر رہا، جھوٹ بولے گا بندہ جڑا کہ گیا انہوں علم غیب نہیں، انہوں دے منصوب جنوران علم غیب، 19 رمضان علی دے ویڑے بدخاں علی نو روک رہی ہیں، امام حسین دا ذوالجناح نہیں ٹر رہا، عباس سن سمجھان واسطے، ورنہ جی دی سواری جاندی سوار نہیں جاندا، عباس سے مٹی چاہ دے سی کتھے ہاں، فرزند زہرا دے ہتھاں تے خاک کربلا، مشام امامت دے قریب خوشبو حسین محسوس کی تھی، ٹھنڈا صاحب ہر کے فرمائے ٹھیک ہی کر دے جڑا نہیں ٹردا، بہناں نو آنکھ لے پون میرے سجدے دی جا، پہلی دفعہ 2 محرم رکے، دوسری دفعہ ادھن رکے جدن 71 لاشاں چاہ کے بہناں دا آخری سلام کرن، خیمے چاہے ہے تے پرانی پوشاک مانگ کے پائی، اجے بہناں نو رج نہیں ملیا، مقتل دا جملہ ہے، باروں ایک بغیرت بول کے عربی دا جملہ ہے، دا ترجمہ بندہ ہے، ہون بہناں دی لو نہ لے، باہر نکلو سی تیرے انتظار اچھ کھلوتے ہیں، اجتماعی سلام کر کے علیکن منی سلام، شبیر رکھائی دی کنڈتے بے کے دوجی دفعہ اتھے رکے، بہناں نال ودا کر کے تیسری تے چوتھی کنا دے سنٹر چ گھوڑا پہ گزر دائی تے اتھے رک گئے، مظلوم فرمائے دنوں میں للکار رہے ہیں، تم رک رہے ہیں، کیوں نہیں ٹر دا؟ آدھا میری مجبوری ہے، تو زہرا دا پترے، میں کیوں تیری حکم عدولی کرام، میں پابند ہوں تیرے حکم امامت دا بھی، کے بنے؟ آدھا ایک واری میرے پیران لے پاسے بھی، شبیر اینج ویکھے تے 4 سالاں دی دھی گھوڑے دے سوماں دے سامنے، معصومہ نکے نکے ہاتھ بن کے دی اللہ دا نائی میرے بابے نو نہ لے جا، کیوں؟ فرمائے صبح دا جیڑا گیا ہے وقت زندہ واپس مرحبا مرحبا، اے ٹر گیا میں یتیم ہو ویسا، شبیر چھال مار کے تھلے لتے دھی نو مٹیاں تو چاہے سینے نہ لائے، بابے دا زخمی چیرہ غور نال ویکھے، بابا تسی تے کدی کسی نے کچھ نہیں آکھیا، بابا تو ان کیوں مار دینے؟ فرمائے بیٹا میرا جرم ہے، میں علی دا پترا، بابا مارنا لے کون لے؟ فرمائے مسلمان، ٹھڈا صاحب ہر کیا دی پیو دی اتھے ٹھوٹ چلیے جتھے مسلمان نہ ہوں، فرمائے نا بیٹا اللہ دے حوالے میرا وقت قریب آ گیا، نانے نال کیتا وعدہ بالکل سامنے آ گئے، اچھا بابا پھر میں گل کرنی ہے، ہاں بول۔ فرمائے بابا تو ان پتہ ہے میں توڑے بغیر کدی نہیں ستی، میں جاننا ہاں۔ فرمائے بابا تے میں کوئی تے دھی اللہ بیٹھا ہوئے گا جیدی دھولی دھی کھیڑی ہے، بچپن اچھ بیٹی دا پیار پیو نال بہت زیادہ ہے، میں خود دیاں دا باپ ہاں، بابا میں کتے جانے؟ سیدہ دے اچھا بیٹا جے پوچھ لی تے 4 سال تو منوائیاں نے، آج ایک غریب بابے دی مننے گی؟ لکھ منواؤ میرا لحظے دا مہمان بابا۔ فرمائے بس ایک کوئی گال یاد رکھی تین میرے بغیر نیندر نہیں آمدی، آئی دے بعد میں نہیں لبنا، کل تسی کہہ دو کہ شام ٹر جانا، غریب پیو دی 4 سالن ایک کوئی منتی، کل دے بعد میریاں بہناں نو تنگ نہ کریں، میں ایتھ نہیں سمنا، میں ایتھ نیندر نہیں آمدی، میں نرم بستر لبے، بیٹا غریب پیو دی دیئیں جتھے نیندر آوے چپ کر کے سو جائیں، میریاں بہناں نو تنگ نہ کریں، شیعہ بندے دی ہائے نکلے، پیو دے گلے چبائیں پا کیا دی، لے بابا وعدہ ہویا تو نہیں ہونا، تیری دھی سامنے کوئی نہیں، بابا میں وعدہ کرنی ہے، یزید دی دھی تختاں تے ستی ہو سی، تیری دھی کدی اس بازار، کدی اس بازار۔ تھوڑا آواز دینا بھائی سون لالے میں ہک وینڈ کراں، میں صدقے ہو پاواں،
پھر دھی نو ودا کر کے شبیر ٹرگا گنج شہدا چایا جناب عباس دے بعد بدماشاں دے جھاکے لے چکے مظلوم نو اس بھی مارے جس کدی کسی نو نہیں مارے او میں صدقے ہو پواں چوں پاسے لاشاں نے درمیان اچ غریب انج بیٹھے جی میں اجڑے چمن اچ مالی باندھے ایک باری شبی لاشاں ویکھیاں نے پتراں دیاں بھراواں دیاں مہماناں دیاں ناداناں دیاں جواناں دیاں عباس دی بازو اکبر دے سیرے قاسم دے گانے اد وشکار لاشاں دے بے کے ٹھڈا صاحب ہر کیا دے میرا اللہ کوئی کسر ران دیئے تے اج دس لئی نیت نیت زینب جے گہن لے کہ میں باہر نہیں آؤں عرش خدا دا حل رہے یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے نفس مطمئنہ حسین پلٹا میں راضیاں بس تمہیں میرے تے راضی ہو جا شبیر پڑے قالوا ان للہ و ان الیہ راجعون ان للہ دی آیت ہر کہیں سنیے جی میں حسین دی دھی سنیے کہیں نہیں سنی بیٹھو بھائی نہیں بھائی سال دی محنت ہے خدا رہا بیٹھو جتنے کھڑے ہو بیٹھ جاؤ بڑے آرام نال سنو وقت دی میں جلدی ہے میں اپنا پرواہ نہیں کر رہا نہ بچیاں دی زندگی ہوئے نہ دی سال دی محنت ہے میں آکھاں گا پھر ذوالجلال سامنے آئے گا تسی آئے رومنو اتنا ٹائم ہو گیا بیٹھی ہو بیٹیاں انتظار کر رہی ہیں ماما انتظار کر رہی ہیں کتنی منتہ لے کے بیٹھی ہوں گی گریہ بلند ہوئے تو میں حسین دی سواری بلاواں اس مجلس وانتے تسی سال بھر انتظار کر دے ہو کتنی منتہ پوری ہوں دیا میتے اور یقین کرو اسی تسی نہیں آئے اتنے ہستیاں نے خدا را حسین دے ذکر دا احترام کرو اپنی نا وچ آ کے شبیر دا ذکر نہ خراب کرو مجرم بن جو گے حسین دے غریب ضروری حسین شیر گاڑا لیا بے وارث نہیں ادھا وارث ویک رہے پردے کس دی خوشنودی واسطے شبیر دا ذکر تو خراب کر رہے جواب دینا پے گا تین ان للہ و ان الیہ راجعون تسی سن کے ہائے کیتی یہ 4 سالان دی دھی سکینہ تڑپ گئی ایک الدا محرم کربلا دا جنگل پھپھی آلیا دا دامن پکڑ گیا دی اماں ان للہ میرے بابے پڑے ہے ہاں بیٹا بابا نہیں بچے گا اور میں نہیں اماں میں بچاواں بابے نو مٹی تو دہی نو آلی سینے نہ لا کے دن کی میں بچائیں گی اماں دیاں پیو بچا لیں دیاں مکے دیاں گلیاں کافر مشرک نانے محمد نو مار رہے ہیں میری جیڑی دادی زہرا ہے نا برکا پا کے بھاج پئی ہے جیڑے بڑے کافر سن دلان ایک دوجہ دا ہاتھ پکڑ کے آدھن چھڑ دیو ہون نہ مارو دھی آ گئی ہے دیاں دے سامنے بندے پیو انہوں نہیں مار دے میں بھی چلی جاؤں گی کوئی تے میرا حیاء کرے گا ڈاڈا رونی 18 بھیراوان دی بہن رو گیا دی نہ جاؤ مکے دے کافران اے شام دے مسلمان بیٹا انہا کی طرح حیاء نہیں کرتا فوراں دلیل تبدیل کی تھی فرمایا مونی رمضان 40 ہجری شہر کوفہ توڑی بابے نو کتنے بندے مارنا لیا ایک ضربہ کتنی لگی ہیں بیٹا ایک تریوے دیاں مسلح چھوڑ کے دروازے تک کتنی باری گئی ہوں 9 باری اماں کیوں جان دیا ہوں بیٹا پیو مرندے ہوں پھر بیٹیاں کوڑوں بان نہیں ہوندہ نکے نکے ہاتھ بان کیا دینے ماں پھر اندازہ لاؤ توڑے نو بابے نو مارن آلا ایک آئی میرے پیو دے چھوڑان آلا کوئی دلیل اتنی وزنی آئی شیر گاڑے آلے آلی نہ نہیں کر سکے فرمیندن چاہو فضا اس نو بابا میں لاؤ ادھروں دادی پوتریاں خیمے چٹور پئیاں سامنے میدان کارزار 36 ملکان دے بدماش کرائے دے قاتل انسانی شکلی حیوان کھلوتے نے مارو مارو دیاں صداواں نے جدہ ڈارے او غازی بازو کٹا کے لہ چکے 9 لکھ چو چھڑانا لا کوئی نہیں بلوہ آمیں گھوڑے دی گردن آل گردن لگی ہے اے تلے زینویہ دے قریب فضا روکیا دی شہزادی پاک میں حبشن میں نوکرانی میں تے توڑے پیران دی خاک بھی نہیں یہ بڑے بغیرت نے بات شہزادی تسی دردن دے قرآن دی سورہ کوثر ہو اگر کسی نجس ہاتھ تو لا دیتا عرش کو دادا ڈیک پے گا دادی کیا آکھنا چاہتے ہو فرمائے ٹوٹ چلیے واپس نہیں دادی میں ایک باری بابے نو ملنے ہیں فرمائے کدے کل پوچھو گے فرمائے میں بابے نو ساتھ مارا میرے بابا میں نال بہت پیار کر دینے
ایک باری میرا بابا آکھے نا جی سکینہ میں بابے دا لہجہ پہچانا گی فرمیدن اچھا بادشاہ زادی جی میں تسی آپ کو مٹیاں تے کھلوا دیتا حسین دی دھی نو سامنے 9 لکھ وہ جڑا صد ماریا بابے نو وہ میں اپنے لہجے چ بیان کرنا چاہنا شیعہ سنیاں کربلا دا جنگل کل دا محرم 9 لکھ دے سامنے حسین دی دھی دویں نکے نکے ہاتھ سار تیرا کیا دیئے بابا بول دی ملن آئی میرا یقین ہے جڑے اس ٹائم تک مٹیاں تے بیٹھے ہوئے سارے رونو پہلی صد ماریے بابے جواب نہیں دیتا دوجی حقل مار کیا دیئے بابا بول سینے تے سمن آلی جنگلہ چرول گئی آئی 2 صد مارے نے شیر گاڑا لیا جواب نہیں آیا ہونے مجلس مکنی ہے ذوالجناح دی برامگیوں سے اتھے بڑا رش ہونا ہے کسے نال دیئے کسے نال بہنے کسے نال پترے اللہ نہ کرے اس بھیڑ کسے دی 4 سالان دی دھی نہ نکھڑ جائے وہ بچی گھبرائی ہو سے ان پاک کے سارے مومن موالی نے کوئی ڈاکو شراب بدماش نہیں لیکن پھر بھی گھبرائی بچی کدی اس ماتمی نو آکسی میرا بابا کدی اس نو آکسی میرا پیو نہیں لبدا جس پہ ایک لینے اس چاہ کے سینے نہ لانے نہ گھبرا میں تیرا بابا تلاش کرنا سپیکر تے آ کے مجلس رو کے آکسی ایسے رنگ دے کپڑے نے نکی بچی ہے بڑی پریشان ہے تو مسلمان ہے میں سیدہ قرآن میرے ساتھ رکھ لے 2 سوال کیتے نے بابا نہیں بولیا عربی شامی گھوڑا سوار کولوں گزرے معصوم اشارہ کر کے دیو عبد خدا کے دائی میرا بابا ڈٹھوئی بغیرتا دے منن تے یا سبیہ تو کونے دیانا فاطمہ تو بنت الحسین اس سے دی دیاں یعنی چھڑاوے نالا کوئی نہیں بغیرتا دے معصوموں کے نام پھر دس کونے فرمائے نام فاطمہ بابا میں سکینہ صد دینا او میرا سنی بھائی قرآن میرے سر تے رکھ لے سکینہ دا نام ہے بدماش چھال مار کے تھلے آیا ہے اسی تاروں نے اس سجا ہاتھ چایا ہے دھی حسین دی گھن پئیے رخسارہ تے ہاتھ رکھ کیا دیا اور مار میرا جو چھڑا آفرین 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 بھائی میں صدقے آواز آندہ اور مار لے میرا جو چھڑا میں نالا کوئی نہیں اتھے دور وے تنے ہی کروے تے ملون تیر مار کے دسے شبیر دے پاسے چ لگے پیو تڑپے تے دینو پتہ لگے اے بابا دوجی روے جعفر الزمان لکھیا دے نہیں امام حسین دا طواف ذوالجناح کر دائی جی میں حاجی کعبے دا کر دائی ہر چکر تے شبیر آدھیان میری مک گئی ہے تو ٹور جا دے کتھے ٹور جا تیری اممہ دا مکروزہ دانا کھوا کے آخری ویلے میرے گل بائی پا کیا دی میں بڑا اوکھا پالے میرا نازاں دا پلے میرے نکلیا نہ چھوڑی میں پاسا لینا میری گھنٹے بو میں تل مدینے ماں کول پہنچاوا سیدہ دے اممہ پوچھنے آپ آئے زینب کتھے چھوڑ آواز آندہ ہے نانے کول نہیں تے میں نانے کول پہنچا ماں کول نہیں فرمیندے نانا رتو کایا ہویا ہے فرمایا اے کوفہ تے نجف بابے کول پہنچا جڑے جمع ماتمی ماں دی جھولی چوشی آؤ شبیرہ دے کدرے نہ لے جا اممہ کول نہیں نانے کول نہیں بابے کول نہیں کھین وانج لاش علی اکبر تے جندی ہون مسلان دی پئیے جنو سال 18 پر لاؤ یار غریب زہران وائی دی رادہ مہبان میں صدقے ہوں میں نہیں جا سکتا تیری اممہ دا میں مکروزہ میں تطہیر علی چادر تے دانا کھادا ہے 8 واری شبیرہ کھے ٹور جا 8ویں واری گھوڑے پھر مٹی تے لائی اپنا منہ حسین دے کنا را کہہ دے ہون میں نا امامہ دے نہیں اگے 8 واری میں کھنے گیا ہون کیوں میں دے مجبوری بن گئی ہے سیدہ دے میرے قتل تو وڈی مجبوری آدھا نراز نومی تیرے قتل تو وڈی مجبوری ہے آدھے میرے قتل تو کیڑی وڈی مجبوری ہے رو کے گھوڑا اپنی بے زبانی چاہتا ہے میں بھلدا نہیں میں تیری ماں دی چادر تے دانا کھادا ہے میں نے انج لگ دے 9 لکھاں چدھی کلی رہ گئی ہے اور راہ پوچھ دیئے شامی تماچے پہ مار دے آفرین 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 مجالس المنتظرین آلہ لکھ دے آخری ملاقات دھی تے پیو دی ذوالجناح کرائی
یہ گھوڑا جڑا ہونے توڑے سامنے آسی میں اشارہ کر سکتے اگے کے گھوڑا راہ بنائندہ ہے پیچھے پیچھے حسین دی دی بابے تک پہنچی ہے کیوں آئی ہیں بابا میں اوکھی آئی ہوں بابا اتنا سفر کوئی نہیں تیرے آمدیاں تائیں میرا چہرہ زخمی ہو گیا بابا تیرے بعد انہا میں نے بڑا مارے بابا میرا چہرہ زخمی ہو گیا جی بیٹا اللہ دے حوالے جے آ گئی ہیں تے ایک میری گل یاد رکھی میرا بڑا خاموش تبا پتر سجاد ہے کدی کسی نالو چل نہیں بولیا میرا پتر دا خیال کری بازار آج میرے سجاد دا خیال تو کری او وجہ جتھے تھکے مٹیاں تے باندھائی حسین دی دی پیرہ لے پاسے بے کیا دی پیر لمحے کار آدھائی کے کرنے آدھی بابی آکھے خدمت کری میں نالے بوسے دیوان نالے تیرے پیرا چکن لے آفرین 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 اجے دھیتے پیو دیاں گلہ نہیں مکیاں بغیر شرابی شراب پی کے آئے میں نقشہ بناواں بلا تشبیہ جتھے ممبر اتھے شبیر بیٹھے نے دھی جھولی چے اس پاس خیمے نے جتھے ساڑیاں دھیاں بہنہ بیٹھے ہیں اس پاسو بغیر شمرہ ہاتھ چھنجر ہے قریب آیا کانڈالے پاسوں گلان دی آواز آئیے حسین کسی نال گلان پہ کردہ اس کھنگور ماریا ان میرے حلوے ایک سو زیادہ سمجھ آسی شبیر اینجوے کہتے شرابی تے نظر پئیے دعا کرو شیر گاڑا لیا دی رات ہو گئی شالا مرد کلاوے مصیبتان دے پہاڑ ہون پرواہ کوئی نہیں نے لکھا مارن آلے ہون کوئی نوے تے خیر شالا پیو دے سامنے دھی نوے پھر چھوٹی دھی نوے اللہ دی قسم ہے جلے شبیر قاتل ہوئے کے شبیر شرابی تو دھی اولے کر کے رو رو کے پیادہ میں انوی پتار مرائی بیٹھا ایمان برباد وچالے او آگیا ہی او جندے روب کنو وہ نہیں ماما بال سنبھالے اے ماردارے تھک پہ ہو تسے اما فضا میری دھینو چاہ ان خیمے لے جا میرے سامنے کسی نجز ہاتھ لایا میں مرن تو پہلے مروے سا اوکھی شبیر دی جھولی چوں فضا دھی چاہیے اے بازو چھڑین دیان سکینہ اے پالین دی اے چھڑین دیان دی اے پالین دی بابا اللہ دنائے میں نہ اٹھاؤ بابا میں چپ کول بیٹھی رازا بابا میں ضربہ گن دی رازا میں دادے نجف والے نو دس دی رازا پہلی چل گئی دوجی چل گئی پر میں نہیں بیٹا میری نبویسی تو ٹر جا فضا دینو پیو دی جھولی چچا کے اس پاسے خیمیں ٹر پئیے آخری جملہ میرے الویکھنا انج کر کے دادی پوتریاں انج ٹوریاں نے پنجویں قدم تے گی یہ دھی تڑپ کیا دیئے دادی لے ویسے میں ٹر ویسا اللہ دنائی حک میری من لے جی حکم بادشاہ دادی فرمایا جی میں لے جانی انج لے جا انج نہ چاہ میں نے انج چاہ لے یہ نو سمجھ آگئی ہے انج کیوں چاہاں فرمایا تسی خیمیال ٹر سو تو ڈمو خیمیال ہو سے خیمیال دے میں دیتائی میں بابے نوے دی ویسا شیر گاڑا لیا پنجویں قدم تے فضا گئی ہے کربلا دی نگری اس ویلے حلیے جدن شبیر آکھے اللہ اکبر کلمہ تکبیر بلند ہوئے دھرتی حلیے دی موڑ کے ویکھے تے پیو دا سر سجدے چاہی شمر دا کھبا ہاتھ حسین دے والا چاہی سجی ہاتھ نال اس پہلی ذرا ماری ہے قرآن میرے سر تے رکھ لے ذرا پیو نو نہیں لگی دھی دے جگر تے لگ دی آئی ضربہ پیو نو لگ دیاں تڑپ دی دھی آیا دیئے دادی ہاتھ چھوڑ میرا کلہ پیا مرین دے پتہ نہیں کیوے ہاتھ چھوڑوائے نے بھج دی آئیے ڈھام دی آئیے اٹھین دی آئیے باہمیں 4 سالان دی آئی نکے نکے ہاتھ شمع میں پھنجا تے رکھے نے تڑپ کے رو رو کے پیا دیئے ہاتھ کاٹ میرے پیو دیا ظلفہ چوں باشندہ قوم دفادہ کاند خالی وے دیکھ کے پھیلاؤ بسم اللہ کرا جیسل جنان رستہ دے ہو میرے مالک دی سواری کواری قریب آوے سامنے آوے تے میں آخری ماتم علاویر کرا منگر دی قسم یوسل جنائے جن آخر ویلے سیدہ دے نالا گوٹی ہو میری مک گئی ہے تو والوان خیمہ دا تو اے پاک دستا
ہر امانت ہیرو ون دے آن دی ماں تو